علیکم سنا ایف ایم ایچ کے نیٹورک تو پہاڑی خبراں دے نال میں ماریا ہارون۔ سب تو پہلے اہم خبراں دا خلاصہ۔ مقبوضہ کشمیر وچ بھارتی فوجیاں سن گزشتہ ماہ نومبر وچ محاصرے اور تلاشی دی 196 کارروائیاں اور کراں چھاپیاں دے دوران ایک خاتون سمیت 9 کشمیریوں کو شہید کر کے دائے۔ کل جماعتی حریت کانفرنس سن حق حدرادیت آستے کشمیریاں دی جدوجہد کو دبانے آستے بھارت دی طرفوں ریاستی دہشت گردی کو سرکاری پالیسی کے طور تا استعمال کرنے دی شدید مذمت کی ہے۔ ضلع ریاسی وچ مجوزہ چیئر لفٹ منصوبے دے خلاف عوامی رد عمل دن بدن بڑھتا جا رہا ہے۔ پی ڈی پی دی سربراہ محبوبہ مفتی اور مقبوضہ جموں و کشمیر کانگریس شاخص اور منصوبے دی شدید مخالفت کرتے ویلے اس سے مقامی لوکاں دی معیشت اور ماحولیات واسطے نقصان دہ قرار دیتا ہے۔ کانگریس دے جنرل سیکرٹری جے رام رمیش سن مقبوضہ جموں و کشمیر وچ لیتھیم دے ذخائر دی دریافت کو بڑھا چڑھا کر پیش کرنے تا مودی حکومت کو کڑی تنقید دا نشانہ بنایا ہے۔ ہون خبراں دی تفصیل۔ بھارت دے زیر قبضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں سن گزشتہ ماہ نومبر وچ محاصرے اور تلاشی دی 196 کارروائیاں اور کراتا چھاپیاں دے دوران ایک خاتون سمیت 9 کشمیریوں کو شہید کیتا ہے۔ کشمیر میڈیا سروس تے شعبہ تحقیق دی طرفوں جاری کیتے گئے اعداد و شمار دے مطابق انہاں وچوں 4 کو جعلی مقابلیاں وچ یا دوران حراست بہیمانہ تشدد تو شہید کیتا گیا۔ اس دوران 12 کشمیری شدید زخمی جبکہ 160 افراد کو جنہاں وچ زیادہ تر حریت پسند کارکنان سے پبلک سیفٹی ایکٹ اور غیر قانونی سرگرمیاں دی روک تھام جیسے کالے قوانین دے تحت گرفتار کیتا ہے۔ بی جے پی دی زیر قیادت بھارتی حکومت سن کشمیری عوام دی سیاسی امنگاں کو دبانے واسطے کالے قوانین دا استعمال کرتے ویلے زمیناں، مکانات اور دکاناں سمیت 140 جائیداداں ضبط کر کے دیاں۔ جماعتی حریت کانفرنس سن حق حدرادیت آستے کشمیریاں دی جدوجہد کو دبانے آستے بھارت دی طرفوں ریاستی دہشت گردی کو سرکاری پالیسی دے طور تا استعمال کرنے دی شدید مذمت کی ہے۔ کل جماعتی حریت کانفرنس دے ترجمان ایڈوکیٹ عبدالرشید منہاج سن سری نگر وچ جاری ایک بیان وچ آکھیا کہ دفعہ 370 دی منسوخی تو بعد تو بھارتی فوجیاں سن 940 تو زائد کشمیریوں کو شہید، 25,365 تو زائد کو گرفتار اور 2,449 کو تشدد کا نشانہ بنایا ہے۔ ضلع ریاسی وچ مجوزہ چیئر لفٹ منصوبے کے خلاف عوامی رد عمل دن بدن بڑھتا جا رہا ہے۔ پی ڈی پی دی سربراہ محبوبہ مفتی اور مقبوضہ جموں و کشمیر دی کانگریس شاخ سن منصوبے دی شدید مخالفت کرتے ویلے اس کو مقامی لوکاں دی معیشت اور ماحولیات واسطے نقصان دہ قرار دیتا ہے۔ کانگریس دے جنرل سیکرٹری جے رام رمیش سن مقبوضہ جموں و کشمیر وچ لیتھیم دے ذخائر دی دریافت کو بڑھا چڑھا کر پیش کرنے تا مودی حکومت کو کڑی تنقید دا نشانہ بنایا ہے۔ انہوں نے آکھا کہ خطے وچ امن و امان دی بگڑتی ہوئی صورتحال دی وجہ تو حکومت سرمایہ کاروں کو راغب کرنے وچ ناکام رہی ہے۔ اس دے نال اج دیاں خبراں ختم ہوئیاں، سکو دیو اجازت، اللہ نگہبان۔